أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار آمنت بالله صدق الله مولانا العظيم. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریا ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے انگن بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام ہون. بڑے ہی احترامات لائق میرے بزرگوں عزیز ساتھیوں، نہایت ہی احترامات لائق میری معززات اسلامی ماؤ بہنوں اور سامعین و حضرات، آج دے اس خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے ایمان اور عمل دے حوالہ دے نال انشاءاللہ تذکرہ کرانگا. رب ذوالجلال کو لو دعا ہے رب کائنات مینو صحیح معنی اندر اللہ بیان کرن دی توفیق عطا فرما دے، اور گناہگار دے سمیت اللہ سب نو عمل پیرا ہون دی بھی اللہ توفیق عطا فرما دے. اس دنیا دے اندر انسان دن اور رات انتہائی محنت کر رہے ہیں تاکہ دنیا دی زندگی دے اندر میں کامیاب اور کامران ہو جا. انسان اس بات نو جاند ہے اگر دنیا دی دولت کول ہوئے گی تو میں لوگاں دے اندر عزت پا سکنا اور جو چاہواں خرید سکنا. حضرات اسی طرح ایک دولت آخرت دی بھی ہے
وہ دولت ایمان دی دولت ہے جیڑا انسان اس دنیا دے اندر ایمان دی دولت نو حاصل کر گیا، وہ انسان دنیا دی بھی دولت نو حاصل کر گیا اور آخرت دے اندر بھی کامیاب اور کامران ہو گیا۔ پر بڑے افسوس دے نال اس بات دا میں اظہار کرنا چاہنا، اور انسان دنیا دی دولت نو حاصل کرنے واسطے لوگ اپنی جان تے بھی کھیل لیندے نے، پر افسوس آخرت دی دولت نو حاصل کرنے واسطے آج مسلمان بڑا کمزور نظر آ رہے ہیں۔ کیوں؟ انسان سمجھتا ہے کہ زندگی ہی زندگی ہے، بس دنیا دی زندگی دے بعد جو ہوئے گا ویکھے آ جائے گا۔ حضرات، اے عقیدہ کافراں دا، مشرکاں دا ہے۔ آج کئی مسلمان اے بات دہراندے نے، جناب اے جہان میٹھا اگلا کس ڈٹھا، اے بات کر کے قرآن دی آیات دی توہین کرتے نے، حدیث مصطفیٰ دی توہین کرتے نے، کیونکہ اس قرآن دے اندر رب ذوالجلال نے دنیا دے متعلق بھی فرما دیتا ہے، اس قرآن دے اندر رب ذوالجلال نے آخرت دے متعلق بھی اور حساب و کتاب، جنت اور دوزخ اور دیگر معاملات اللہ نے قرآن اندر درج فرما دیتے نے۔ حضرات، اس واسطے اس دنیا دی زندگی دے اندر انسان دا ایک آخری پھیرا ہے، اور انسان تے سمجھتا ہے کہ میں دنیا کما کے عالی شان بلڈنگ بنا کے دنیا تو چلا جاؤں گا، اعلیٰ تو اعلیٰ مکان بنا کے دنیا دی دولت کٹھی کر کے عزت کما جاؤں گا۔ حضرات، دنیا دی دولت کٹھی کر کے کوئی انسان عزت نہیں کما سکیا۔ حضرات، دنیا دی دولت نو او کافراں کول بھی بڑی سی، اونا بھی قارون ویکھ لو، فرعون ویکھ لو، نمرود ویکھ لو، اے سارے دولت دے پجاری، پر رب ذوالجلال دی قسم اٹھا کے آنا، ایمان والا دولت دا پجاری نہیں ہوندا، ایمان نو اختیار کرنے والا ہوندا ہے۔ دعا کرو اللہ سانو ایمان دی دولت نصیب فرما دے، کیونکہ ایمان دی دولت ایک ایسی دولت ہے کہ جن دی وجہ تو انسان دی آخرت درست ہوئے گی۔ ایمان دی ایک دولت ایسی دولت ہے، ایمان ہے کی ہے، ایمان دل تے انسان دا یقین ہونا کہ واقعی ایک اللہ ہے، اور زبان تو اس بات دے اقرار ہونا، اور اس تو بعد اس ذات دے حکم تے عمل پیرا ہونا، اس بات کا نام ایمان ہے۔ آئیے رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر ایمان والے نل وعدے فرمائے نے، اور خوش قسمت ہو ایمان والے۔ دعا کرو اللہ انہاں نو، اللہ سانو بھی انہاں وچ شامل فرما لے، اللہ انہاں دے درجات بلند فرما لے،
اور جڑے ایمان والے دنیا تو چلے گئے اور رب ذوالجلال نے اعلان فرما دیتا ہے، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا، اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب، الذین یؤمنون بالغیب، اللہ ذوالجلال فرماندے نے ایمان والے کیڑے لوگ نے؟ فرمایا الذین یؤمنون بالغیبی، فرمایا جڑے غیب تے ایمان لے کے آئے نے۔ کی مطلب ہے؟ اساں اللہ نو ویکھیا نہیں پر اللہ تے ایمان لے کے آئے ہاں، اساں نبی پاک نو ویکھیا نہیں، اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ایمان لے کے آئے ہاں، اساں پہلے انبیاء نو ویکھیا نہیں، اسی انہاں انبیاء تے ایمان لے کے آئے ہیں۔ اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب، اسا جنت نو ویکھیا نہیں، ساڈا یقین جنت ہے وے، اسا جہنم نو ویکھیا نہیں، ساڈا ایمان جہنم ہے وے، اسا پل صراط نو ویکھیا نہیں، ساڈا ایمان پل صراط ہے وے۔ اوے اللہ ذوالجلال اعلان فرما رہے نے، اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ ایمان والے او لوگ نے، اللہ فرماندے نے وَيُقِيمُونَ الصَّلَاةَ، جڑے نماز دی پیروی کردے نے، نماز نو قائم کردے نے، فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، تے جڑا رب ذوالجلال نے انہاں نو رزق دیتا ہے اور رزق پہ رب دے راستے اندر خرچ بھی کردے نے، فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، فرمایا ایمان والے تے او لوگ نے، اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرما رہے نے ایمان والے تے او لوگ نے جڑی کتاب میں تواڈے تے نازل فرمائی ہے او دیتے بھی ایمان رکھ دینے، وما انزل من قبلک، تے جڑیاں اس تو پہلا میں نازل فرمائیاں نے او دیتے بھی ایمان رکھ دینے، فرمایا وبالآخرۃ ہم یوقنون، فرمایا وہ آخرت تے ایمان تے یقین کر دینے۔ تائیں میں حدیث اندر پڑھ رہا سا، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ دے نبی فرماندے نے، فرمایا ومن کان یؤمن باللہ والیوم الآخر، فرمایا جیڑا بندہ اللہ تے ایمان رکھ دے، او مومن جڑا اللہ تے ایمان رکھ دے اور آخرت دن تے ایمان رکھ دے، فرمایا فلیقل خیرا، فرمایا جدوں بھی کسے نال بات کر دے تے اون دی اصلاح کر دے۔ کی مطلب ہے؟ وہ بات کردہ تے خیر خائی دی بات کردہ، اللہ ذوالجلال دے نبی فرما رہے نے او ایمان والا کون ہوندے؟ جیڑا بندہ ایمان والا ہوندے او خیر دی بات کردہ یا او خاموش رہندہ؟ ہون تے حال ہی عجیب ہے، او بندہ خیر دی بات کسے نو دسدا ہی نہیں، اگر بندہ کسے کول حال پوچھ ہی لینا او جناب او بھی الٹ دسے گا، تے جے بندہ کسے
किसी को राह पूछ ले तो वह भी राह सीधा नहीं दसेगा। मेरे आका इस्लाम ने फरमाया ईमान वाला वो बंदा हुंदा है जिदी जबान चो निकलदा ही खैर है और जिदी जबान चो निकलदा ही हक है, जिदी जबान दे विचों ओ खैर दे सिवा कुछ निकलदा ही नहीं। ओए पता ये लगदा पिया ईमान वाला वो हुंदा है जिदी जबान चलदी है ते अच्छी चलदी है, जिदी जबान चो निकलदा है ते सच निकलदा है, जिदी जबान चो निकलदा है ते हक निकलदा है। ओ ईमान वाला वो हुंदा है ओ जेड़ा अगर ओदे कोल बात ना होवे अच्छी बात तो अलावा ओ बात करदा ही नहीं, खामोश रहिंदा है। अल्लाह अकबर। पता ये लगदा पिया ओ ईमान वाला वो हुंदा है जेड़ा अपनी जबान ते कंट्रोल कर जांदा है। अल्लाह अकबर। एवें बहुता अल्फाज अपनी जबान तो जारी नहीं करता, एवें जनाब माइये ते टप्पे नहीं पढ़दा, एवें मुसीकी ते जनाब राग नहीं लांदा। ओ हक वाला ते ईमान वाला जेड़ा हुंदा है ओ बहुता अल्फाज तो और बहुता जबान चलान तो परहेज करदा है। तां ते मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने ओ ईमान वाला ओ बंदा फरमाया वमन कान युमिन बिल्लाहि वल यौमिल आखिर। फरमाया ईमान वाला ओ बंदा फरमाया जो ईमान वाले जिन्हें अल्लाह ते ईमान लेके आया ओ मोमन होवे जेड़ा अल्लाह ते ईमान लेके आया और आखिरत ते ईमान लेके आया। फरमाया फल या करीम जा रहा। फरमाया मोमन ओवे जेड़ा अपने पड़ोसी दी इज्जत करदा है, अपने पड़ोसी नाल प्यार करदा है, अपने पड़ोसी दे नाल मुहब्बत करदा है। ओए पता ये लगदा मेरे आका इस्लाम फरमांदे ने ओ मोमन ओ बंदा जेड़ा अल्लाह ते भी ईमान लेके आया, आखिरत ते भी यकीन रखदा ते अपने पड़ोसी दे नाल मुहब्बत करदा है, अपने हमसाए दी इज्जत करदा है। और मैं सदके ते कुर्बान जावां ए मोमन दी निशानी है। ओए अपना कोई हमसाया अगर कोई बुरा है ते ओंदे बुरे पर नु बंदा बर्दाश्त भी करदा है, ओदी फिर इस्लाह भी करदा है, ओनू जनाब मुहब्बत नाल पेश भी आंदा है, ओदे नाल अच्छी गुफ्तगू भी करदा है, अपने हमसाया दी कदर भी करदा है। ओए हमसाया दी इज्जत किवें होएगी अगर तेरा हमसाया भूखा है ते ख्याल करे अगर मेरा हमसाया भूखा है ते अल्लाह दी कसम है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अगर बंदा एक घर दे अंदर खाना खांदा है ते ओंदा हमसाया भूखा सो जांदा है। अल्लाहु अकबर। ऐसा ना होए ऐसा बंदा करने वाला मेरे आका फरमांदे ने कल क़यामत दा होएगा काफिरां विचों उठाया जाएगा। अल्लाह मेरी तौबा। ओए आप ते बंदा खुद खा के सौ जाए, ओए हमसाया दा ख्याल न रखे। ओए पता ये लगदा पिया जेड़ा हमसाया दी इज्जत करदा है, हमसाया दा ख्याल रखदा है, ओना दे जनाब खान पीन दे मुतल्लक भी ख्याल रखदा है। ओ वेखिया करो आंड गुआंड वेखिया करो हुण ते आने ना घर दे अंदर कोई चीज चंगी आ जाए ते जनाब पुत्र नु आने धी नु आने दरवाजा बंद कर ले, हमसाया दा बच्चा घर विच नहीं होना चाहिए। पर मैं सदके जावा मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत ते जरा गौर ते करना मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका बकायदा हुक्म फरमांदे, आका फरमांदे अपने हांडी दे अंदर शोरबा ज्यादा कर लिया करो ताकि तुहाडे हमसाया नू भी ओदे विचों दे दिता जावे। मेरे आका ने ते इन्ना ख्याल रखिया है। अल्लाहु अकबर। इस वास्ते मोमन ओ बंदा है जेड़ा अल्लाह ते भी ईमान रखदा है, मोमन ओ बंदा है जेड़ा आखिरत दे दिन ते भी ईमान रखदा है, मोमन ओ बंदा है जेड़ा अपने हमसाया दी इज्जत करदा है, मोमन
او بندہ ہے جڑا اپنے ہمسائے نال محبت کردا ہے، او دعا کرو ہمسائے نال محبت پیدا کرن دی اللہ توفیق عطا فرما دے۔ او دعا اپنے رشتہ دار تے دور دے او بعد دے اندر اوندے نے، او پہلا تے سب تو ہمسائی سب تو متھے لگدے نے، او خوشی دے ویلے غم دے ویلے، اس واسطے ہمسائے نال بنا کے رکھیا کرو۔ اللہ اکبر۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے مومن کون بندہ ہے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے ومن کان یؤمن باللہ والیوم الآخر، فرمایا فلیکرم ضیافہ۔ میرے آقا علیہ السلام فرماندے نے مومن او بندہ ہے جڑا اللہ تے بھی یقین رکھن والا، آخرت دے دن تے بھی یقین رکھن والا، تے اپنے جناب مہمان دی توازے کرن والا، اپنے مہمان دے نال محبت کرن والا، اپنے مہمان دے نال عزت نال پیش آن والا۔ اللہ اکبر۔ اوے پتہ اے لگدا پیا او مومن او بندہ ہے جڑا اپنے ہمسائے دا خیال رکھدا ہے، مومن او بندہ ہے۔ اللہ اکبر۔ میرے آقا فرماندے نے جدوں وہ بات کردا تے خیر دی بات کردا ہے، مومن او بندہ ہے جڑا اپنے مہمان دی بھی حیا کردا ہے، مہمان دی عزت کردا ہے۔ ہن تے اسی آنے نا مہمان ساڈے گھر وچ وڑے ہی نہ، اللہ اکبر۔ پر دوستاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت کی ہے، اور دوستاں مہمان رحمت بن کے آندا ہے۔ اللہ اکبر۔ اس واسطے اگر کوئی مہمان گھر وچ آ جائے تے تیرے گھر وچوں بھوکا نہیں جانا چاہیے۔ اللہ اکبر۔ او میرے نبی دی سیرت اے وے، میرے آقا کو کوئی بندہ آ جاندا، اگر کوئی سوالی آ جاندا، اللہ اکبر، میں صدقے جاواں میرے آقا تشریف فرمانے تے انج مجلس لگی ہے تے صحابہ بیٹھے نے، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک ساتھی آ جاندا ہے تے آقا آندے سونیا نبیاں مینوں بھوک لگی آ، تے آقا فرماندے نے آقا نے سب تو پہلا اپنے گھراں دے اندر پیغام بھیجیا ہے۔ میرے آقا علیہ السلام نے اپنے ایک گھر دے اندر پیغام بھیجیا، اس گھر دے اندر بھی کھانا کوئی نہیں، میرے آقا نے دوجے گھر دے اندر پیغام بھیجیا، او تو بھی کھانا نہیں ملدا، حتیٰ کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے سارے گھراں وچ پتہ کیتا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام خاموش ہو جاندے نے تے ایک نبی دا صحابی جن دا نام حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ، او دوستا کیسے او نبی دے صحابہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اے مہمان نواز گھراں دے اندر کچھ بھی نہیں تے پھر بھی یہ کوشش ہوندی ساڈے گھر وچ مہمان خالی نہ جاوے۔ اللہ اکبر۔ مومن کون ہے جڑا اپنے مہمان دی عزت کردا ہے؟ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دے سامنے کھڑے ہو جاندے نے، آندے نے سونیا نبیا اگر تسی اجازت دیو نا تے اس مہمان نو میں اپنے گھر وچ لے کے جاواں، تے میرے آقا علیہ السلام فرماندے نے جا ابو طلحہ اپنے گھر دے اندر لے جا۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اپنے گھر وچ چلے جاندے نے تے اپنی بیوی نال مشورہ کردے نے، آندے نے نہیں میرے گھر والی ہے، اسی کڈیاں قسمتاں والے، اسی کڈے مقدراں والے، اسی کنے خوش قسمتاں جندے گھر نبی دا مہمان آ گیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔
اے خامد ابو طلحہ اپنی بیوی نال گفتگو کردا پیا آندا نہیں میرے گھر والیے مینوں اے تے دسنا تیرے گھر دے اندر کوئی کھان نو ہے وے کہ نہیں آندی اے میرے ساتھی اے میرے سر دے تاج ہے اے سکے ٹکڑے پے نے تے اے میں جناب پیوں کے رکھے نے چلو میں سوچیا آج تے رات بچے روندے سو جان گے تے میں صبح بچیاں نو اے سکے ٹکڑے پجے ہوئے دے دیاں گی حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نی میری بیوی انج کرنا اینا ٹکڑیاں نو اپنے بچیاں واسطے نہ رکھیے اسی آج نبی دے مہمان دی مہمان نوازی کر جائیے نا اللہ اللہ تے صحابی بڑا سمجھدار ہے تے بیوی بھی بڑی سمجھدار ہے اللہ اکبر ادھر خاوند کہہ رہا ہے اپنی بیوی نو بال سمجھا رہا ہے انہیں آکھیا او عرب دے دعا جناب رواج سی عرب دے دور دے اندر کہ مہمان دے نال میزبان نال بہ کے کھاندا سی اللہ اکبر انہیں آکھیا جنی دیر تک میں بہ کے نال نہیں کھاواں گا اونی دیر تک مہمان کھانا نہیں کھائے گا تے انج کری اندر دیوا بلدا ہوئے گا کسے بہانے نال تو اندر آ جائیں تے آ کے دیوے نو بھوک مار دے تاکہ مہمان رج کے کھانا کھا لے اللہ اکبر او بھی تے نبی دی صحابیہ نبی دا درسن والی سی نا آج کوئی مہمان خاون گھر لے آئے گا تو آکے گا کتے سیاپا پا دیتا ہی اینو کتے باہر ہی کھانا کھوا دینا سی پر نانا او نبی دی صحابیہ او ایمان والی او مومنہ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری صحابی ہے اور صحابی بھی ایمان والا اللہ اکبر ادھر نبی دا مہمان گھر وچ آ گیا ہن بیوی نے سمجھا دیتا ہے اینج کھانا دسترخوان تے لگا دیتا تے کمرے چ دیوا بلدا پیا تے نبی دا صحابی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اے کھانا کھاندے جا رہے نے تے کھانا کھاندیاں اینج جناب اے بیوی انجام دیے یا کوئی برتن یا پانی رکھن دے بہانے تے جلدی دے نال انج ہوا مار دیے جناب کوئی پلو یا منہ دے نال پھوک مار دیندی ہے تاکہ کمرے اندر اندھیرا چھا جاوے اے دیوا بجھ جاندا ہے اللہ اکبر ہن مہمان نو میرے نال میزبان کھاندا جا رہا ہے تے بیوی بڑی سمجھدار ہے انہیں آکے ابو طلحہ انج کری مہمان دے سامنے اپنا ہاتھ چکیں تے اپنے منہ دے قریب لے جائیں پر مہمان نو انجی محسوس ہوئے کہ میں میرے نال میزبان کھاندا جا رہا ہے پر کھانا نہ کھائی اللہ اللہ او دوستا کون لوگ نے او نبی دے صحابہ ایمان والے جنہاں اپنیاں بھوکاں نو برداشت کیتا اے اپنیاں پیاساں نو برداشت کیتا اللہ اکبر دوسرے نو کھوایا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی اے رات عمل کردا جا رہا ہے ہائے مہمان کھانا کھاندا جا رہا ہے ادھر مہمان کھانا کھا کے فارغ ہو جاندا ہے اللہ اکبر نبی دا صحابی بھی چلا جاندا ہے ادھر حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ بھی گھر دے اندر رات دا ٹائم گزر گیا ہے صبح میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج فجر دی نماز پڑھائی ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اوے ابو طلحہ رات کیڑا ایسا کم کیتا ہی حضرت ابو طلحہ فرماندے نے مینوں ڈر پیدا ہو گیا سونا پتہ نہیں کیڑیاں بولیاں بولے گا ہے نبی کیڑی بات کرے گا حضرت ابو طلحہ فرماندے نے میرے دل اندر غم پیدا ہو جاندا ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں آقا دے انج قریب جانا وا تے آقا فرماندے نے سونیا اور رات تیرا تساں میاں بیوی نے کیڑا ایسا غم کیتا ہے کہ آسمان تو رب ذوالجلال نے تواڈے دعا واسطے قرآن نازل کر دیتا ہے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ
پتہ اے لگا او ایمان والے صحابی ایمان والی صحابیاں او نئے مہمان دی قدر کیتی رب نے عزت عطا فرما دیتی اوے پتہ اے لگدا پیا مومن او بندہ ہوندا جڑا اللہ تے بھی ایمان رکھدا مومن او بندہ ہوندا جڑا آخرت دے دن تے بھی ایمان رکھدا مومن او بندہ ہوندا جڑا ہمسائے دی عزت کردا مومن او بندہ ہوندا جدوں او دی زبان چوں نکلدا تے حق تو سوا کچھ نہیں نکلدا مومن او ہوندا جڑا اپنے مہمان دی عزت کردا اللہ کو دعا کرو سانو بھی کرن دی توفیق دے اللہ اکبر اس واسطے ایمان والیاں دی رب عزت بیان فرما رہے نے رب قرآن دی اندر ایمان والیاں دا مقام اللہ فرما رہے نے او ایمان والیاں دے نال رب ذوالجلال نے او باقاعدہ رب ذوالجلال نے ایمان والیاں واسطے وعدہ فرا دیتا ہے او پتہ دے کادا وعدہ ہے اللہ فرماندے نے وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرات رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأوتوا به متشابهات وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ ایمان والے واسطے اللہ نے خوشخبری بیان فرما دیتی ہے اللہ فرماندے نے او ایمان والے فرمایا جڑے نیک عمل کرتے نے او نا واسطے میری جنت ہے تو ہمیشہ ہمیں جنت دے اندر رہن گے تے انہاں نو پاک بیویاں میں عطا کر دیاں گا اللہ اکبر اس واسطے رب ذوالجلال نے ایمان والیاں دا کئی مقام تے قرآن اندر اعلان فرما دیتا ہے اللہ فرماندے نے انما المؤمنون الذین او ایمان والے کون ہوندے نے فرمایا انما المؤمنون الذین فرمایا ایمان والے تے او لوگ نے آج تے جناب چور بھی آندا ہے میں بڑا ایمان والا آج ڈاکو بھی ڈاکا مار کے آندا ہے میں بڑا ایمان والا آج شراب پین والا اے بھی آمدہ میں بڑا ایمان والا آج زنا کرنے والا آئے اڈے چلان والا اے بھی آمدہ میں بڑا ایمان والا اللہ اکبر اور رشوت دا مال کھان والا آج اے بھی دعویٰ کردہ میں بڑا ایمان والا آج جھوٹ بولن والا اے بھی آمدہ میں بڑا ایمان والا آج غیبت کرن والا اے بھی آمدہ میں بڑا ایمان والا پائیاں دا حق کھان والا بھرا بھی آندا بڑا ایمان والا باپ بیٹیاں دا حق کھان والا باپ بھی آندا میں بڑا ایمان والا اللہ اکبر او ماں تی دا اللہ اکبر حق کھان والے اے ماں بھی آندی ہے میں بڑی ایمان والی ہاں او دوستا اپنے منہ میاں میٹھو جنہ مرضی کوئی بن جاوے میں کسے نو آکھاں اے حاجی صاحب ایمان والے نے کوئی میرا ویر اٹھ کے آکھے اے بندہ ایمان والا ہے رب ذوالجلال دی قسم ہے میری بات اندر شک ہو سکتا ہے اور دوستا تیری بات اندر شک ہو سکتا ہے پر رب ذوالجلال دی بات اندر شک ہو سکتا ہولی بول دے ہو سکتا ہے او شک نہیں ہو سکتا رب ذوالجلال اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم زادتهم ایمانا وعلی ربهم يتوکلون
رب ذل جلال فرماندے نے ایمان والا وہ ہوندا ہے جدوں او دے سامنے قرآن پڑھیا جاندا ہے تے او دا دل ڈر جاندا ہے، او دا دل ڈر جاندا ہے۔ تسی غصہ نہ کرو تے میں ایک گل کراں، میں دو بندہ آندا دو کرو، میں دو ہی کراں گا، اللہ اکبر، دو ہی دساں گا۔ میں ویکھیا کہ ماشاءاللہ ساڈیاں مسجداں دے اندر اودوں رونق ہوندی ہے جدوں پچال آوندا ہے، ایک گل تے دوسری سن لو، جدوں کسے محلے وچ کوئی مرگ زیادہ ہو جان تے اودوں لوکی ڈر کے تے جناب پھر مسجد آن کے منہ ویندے نے۔ او جدوں پچال آوے تے بہتیاں مرگاں محلے دے وچ ہون تے پھر مسجد پڑھے، یہ ایمان دی نشانی ہے۔ وہ اسی قرآن دن رات پڑھ رہے ہیں تے اسی کنا کو ڈرنے، ایمان والا کون ہے؟ دن تے رات دی آواز بھی سننا، اسی ہن تے ماشاءاللہ ہن شوق لوکاں نہ رہیا نہیں، اللہ کولو دعا کرو اللہ سانو ذوق اور شوق پیدا کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اور میرے آن والے ویر دی اللہ محبت قبول فرمائے۔ اللہ اکبر، انہیں دو کیسی میں دو کیتیاں نے، اس واسطے میں تین بھی کر سکتا سا۔ اور رب دا قرآن کی کہہ رہا ہے، رب ذوالجلال فرماندے نے ایمان والا کون ہے؟ انما المؤمنون الذین انما المؤمنون الذین اذا ذکر اللہ رب ذوالجلال دی قسم ہے، او نبی تے صحابی میرے آقا دے صحابی تے او صحابی سن اللہ اکبر قرآن پڑھ دے تے رونا شروع کر دیندے۔ اللہ اکبر، اگر میں حضرت عمر دی بات کراں رضی اللہ تعالیٰ عنہ تے وقت کافی لگے گا، بادشاہ بات دسنا چاہنا۔ حضرت عمر انج گلی اندر آئے دور حکومت جاری ہے، اپنی حکمرانی دے اندر انج راہ سفر کر دے ایک جگہ تے قرآن دی آواز آ رہی ہے، اللہ اکبر، گھر دے اندر قرآن پڑھدا پیا، آئے گھر دے اندر کاری قرآن پڑھن والا پڑھدا جا رہا ہے، ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع، ان دا معنی کی ہے؟ ایک وقت آئے گا اللہ دا عذاب واقع ہو کے رہے گا۔ او دوستاں اسی دن رات قرآن بھی سننے پر ساڈے تے دلاں تے اثر ہی نہیں کردا، اسی دن رات قرآن بھی پڑھنے ہائے افسوس ساڈے دلاں تے اثر نہیں کردا۔ پر نبی دا صحابی تے ویکھنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے قرآن سنتے جا رہے نے، ہائے قرآن سنیا ہے، اللہ میری توبہ میں بات کراں میرے تسی غصہ کرو گے، آج کسے گلی اندر گانا لگا ہویا ہے تے نوجوان غور نال سندا ہے کیا کنجر دا ہے، پر میں صدقے جاواں او ایمان والے ایمان والے انسان دی نشانی یہ نہیں ہوندی، او ایمان والے دی نشانی ہوندی ہے جتے قرآن پڑھیا جاوے سنے تے خاموشی نال سن کے اثر بھی کر لے جاوے تے عمل بھی کر جاوے۔ حضرت امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک قرآن سنتے نے، ایک گلی اندر چکر لگا رہے نے کہ میری رعایت دے اندر کوئی بندہ پریشان تے نہیں۔ اور دوستا بات آ گئی ہے، اللہ کو دعا کرے کر اللہ سانو ایسا حکمران عطا فرما دے۔ اللہ ذوالجلال دی قسم ہے قرآن میرے ہاتھ اندر ہے، لوگ یقین جانو سود دا کر رہا ہے، سود تے پیسے لے کے کھان تے مجبور نے، لوگ زنا کرن تے مجبور نے، لوگ اڈے چلان تے مجبور نے، اوے ماما اپنے بچیاں نو اے گلا کوٹ کے سوتیاں مارن تے مجبور نے، اے نہراں وچ چھالا مار کے مرن تے مجبور نے۔ اللہ کو دعا کرے کر اللہ ساڈے ملک نو اللہ دی حفاظت بھی فرمائے، اللہ دے اندر امن بھی فرمائے، اللہ رزق دی فراوانی بھی پیدا فرما دے۔ ہولی آندے جڑے نہیں بول دے اللہ انہوں نے بولن دی توفیق عطا فرمائے۔ ویکھو گناہگار اینا بولن دیا تسی ہولی آمین، او مانا ایمان دی حرارت اللہ سب نو نصیب فرمائے۔
اے ویکھیا جے تسی انشاءاللہ گرم ہوو گے تانوں ٹھنڈ لگدی پر مینوں نہیں جی لگدی الحمدللہ اس واسطے حق گرم ہوندا ہے اللہ قل جال حق وزهق الباطل ان الباطل کان زہوقا اس واسطے رب ذوالجلال دی قسم ہے او مومن جڑا ہوندا ہے او مومن جڑا ہر وقت اللہ اکبر او جدوں قرآن سندا ہے او دا دل ڈر جاندا ہے اللہ اکبر حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن سنی ہے تے جناب دروازے نہ لگے نے تے قرآن سنتے جا رہے نے تے اندر پڑھن والا پڑھتا جا رہا ہے ان عذاب ربک لواقع حضرت عمر دی آنکھاں چوں آنسو جاری ہو جاندے نے ہے داڑیاں سوان بھیج جاندی ہے اج تے مسلمان دی داڑھی بھیج دی ہے تے مال دی وجہ تو آندا مال نہیں لبا پر مومن دی نشانی کی ہے او قرآن سندا تے ڈر جاندا ہے اللہ دے عذاب دا سندا تے ڈر جاندا ہے حضرت امیر المومنین دی اینج داڑھی بھیج جاندی ہے اللہ اکبر کون حضرت امیر المومنین ہر زمین تے زلزلہ آوے تے چمڑا زمین تے مارن تے زمین اللہ اکبر اللہ دے حکم نہ ہلنا کھلو جائے اللہ اکبر او حضرت امیر المومنین دے بارے آمدا ہے اپنے پیر دے تھلے اگر چمڑا رکھ لیندے تے کئی لوگ مل کے چمڑا کھچ دیتے کھچیا نہ جاندا اتنے بہادر حضرت امیر المومنین رضی اللہ تعالی عنہ پر میں صدقے جاواں حضرت امیر المومنین نے قرآن سنیا ان عذاب ربک لواقع ادھر قرآن نے دل تے اثر کر دیتا ہے حضرت امیر المومنین انج بہ جاندے نے تے نال اسلم غلام بھی نال حضرت امیر المومنین گھر لے جاندے نے حتیٰ کہ امیر المومنین بیمار ہو جاندے نے اللہ اکبر کوئی حکیم آ رہا کوئی ڈاکٹر آ گیا آ کے نبضاں چیک کرتا جا رہا ہے پتہ نہیں امیر المومنین نو کی ہو گیا کوئی پوچھ دے امیر المومنین کی مسئلہ ہے حضرت امیر المومنین فرماندے نے سونے مینوں کوئی مرض نہیں میرے تے اثر کیتا ہے تے قرآن نے کر دیتا ہے میرے تے اثر کنے کیتا ہے قرآن نے کر دیتا ہے آندے نے ان عذاب ربک لواقع ایک وقت آن والا ہے او اللہ دا عذاب واقع ہون والا ہے او دوستا میں تینوں آکھاں گا ایک وقت آن والا ہے تیرے گل وچوں کپڑے اتار دیتے جان گے ایک وقت آن والا ہے تو اپنے تینوں کوئی نوان والا ہوئے گا ایک وقت آن والا ہے تو آپ پھٹے تے نہیں پائیں گا اور منجی دی جگہ پھٹا تبدیل ہو جائے گا آئے سونے لباس دی جگہ آئے کفن تیار ہو جائے گا اور آج تے آپ خوشبو لانا ہے کل تینوں خوشبو لان والا بھی ہوئے گا آج آپ اپنے بند کرنا ہے کل نو تیرا بندن والا کوئی ہوئے گا اللہ اکبر اس قبر دی تیاری کیوں نہیں کرتا اس کفن دی تیاری کیوں نہیں کرتا او نبی دے صحابہ او مومن قرآن سنن تے عذاب کو ڈر جائے اللہ اکبر قرآن کی کہہ رہے ہیں اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر میرے آقا فرماندے نے اے دنیا جہان دے لوگوں اگر تانوں پتہ چل جائے کہ قبر دے اندر کی معاملہ پیش آندا ہے تے تسی اپنے مردیاں نو دفن کر نہیں چھڑ دیو سوچو اوتے صحابی نے قرآن سنیا تے ڈر گیا اسی کنا کو رب کو ڈرنے اللہ ڈر پیدا کرن دی توفیق عطا فرمائے ایمان والے دی نشانی اللہ اکبر ایمان والا او ہوندا ہے جڑا قرآن سندا ہے اذا ذکر اللہ وجلت قلوبهم اذا فاذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا رب فرماندے نے ایمان والا ہوندا ہے جدوں قرآن سندا ہے او دا ایمان ود جاندا ہے ایمان ودان واسطے کی پڑھنا چاہیے قرآن کی پڑھنا چاہیے
اج ایمان کمزور کیوں نے؟ اسی قرآن نہیں پڑھتے، نہ اسی قرآن ترجمے نال پڑھنے ہیں، نہ سنن نو ساڈا دل کردا ہے۔ اللہ کو دعا کرو اللہ سانو ہدایت نصیب فرما دے۔ تسی ایمان دی نشانی دا ایتھے حساب لا لو، جمعے دا اینڈ ہوندا تے ماشاءاللہ مسجد پڑھن لگ پیندی ہے تے قرآن کی کہندا ہے؟ اللہ فرماندے نے یا ایھا الذین، جمعہ جا کے سورہ جمعہ پڑھیا جے، اللہ اکبر، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، اللہ تے یہودیاں نو نہیں کہہ رہے، اللہ تے کافراں نو نہیں کہہ رہے، اللہ تے عیسائیاں نو نہیں کہہ رہے، رب ذوالجلال دی قسم ہے رب پیاریاں نو کہہ رہے نے، رب پیاریاں نو پیار نال کہہ رہے نے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین، یا ایھا الذین آمنو اذا نودی، اذا نودی اللہ اکبر، اذا نودی اللہ اکبر، اللہ اکبر، اشہد اللہ الہ الا اللہ، اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاۃ اذا نودی، حی علی الصلاۃ اذا نودی، حی علی الفلاح، حی علی الفلاح، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ ایمان دی پہلی بنیاد لا الہ الا اللہ تے مؤذن آندا آؤ نماز دی طرف تے کبے پاس مگر کے آندا ابھی دنیا دی دولت ہے، رب ذوالجلال دی قسم ہے قرآن آندا ہے اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ وذروا البیع، فرمایا جدو جمعے دی اذان ہو جائے پھر جمعے واسطے جمع ہو جاؤ، تے فرمایا الی ذکر اللہ وذروا البیع، اللہ دے ذکر تو بعد تسی اپنے وذروا البیع خرید و فروخت واسطے دوبارہ بازار اندر پھیل جاؤ، اے مومن واسطے حکم ہے تے کوئی ایمان دی نشانی ہے۔ اللہ اکبر، دعا کرو اللہ مومن بنن دی توفیق عطا فرمائے۔ تے مومن ہوندا کون ہے؟ اللہ فرماندے نے، اللہ اکبر، اللہ فرماندے نے اعلی ربہم، اعلی ربہم یتوکلون، مومن ہوندا جڑا اللہ تے توکل کردا ہے، بھوک آ جاندی ہے پھر بھی توکل کردا ہے تے اپنے رب تے توکل کردا ہے، اگر فاقہ آ جاندا ہے اگر توکل کردا ہے تے اپنے رب تے کردا ہے۔ میں صدقے جاواں اگر اولاد ہوندی ہے تے پھر بھی توکل رب تے کردا ہے، نہیں ہوندی کیونکہ دین والا کون ہے؟ او بولو، اور دین والا اللہ دی ذات ہے، اور اولادا دیندا تے رب دیندا ہے۔ میں صدقے جاواں اور رب نہ دے تے اپنے نبیاں نو نہ دے، اور رب دین تے آوے تے دے کے میرے نبی کول پتر کھو لوے۔ اللہ اکبر، میں پھر کیوں نہ کہاں اور رب تے او مومن تے او ہوندا جڑا ہر وقت توکل کردا ہے۔ اللہ اکبر، تے اللہ تے توکل کردا ہے، اللہ دے اوتے بھروسہ کردا ہے۔ ایمان والے دی نشانی یہ ہوندی ہے اللہ اکبر، کسے غم دے اندر، کسے تکلیف دے اندر، کسے پریشانی دے اندر، او دوستاں اج ذرا کوئی بندہ پریشان ہو جائے کتے جھاڑو مرن تر جاندا تو جو کرے اجے ایمان والا کون ہوندا ہے؟ اج ذرا کوئی پریشانی آ جائے، اے جناب پھوڑے نکلن آندا جا کے قبر تے جھاڑو مار گیا، فلانی درگاہ تے اپنا متھا ٹیک گیا اور رب ذوالجلال
जलाल दी कसम मोमन कौन हुंदा है? मोमन वो हुंदा है जिहड़ा अपनी जमीने नियाज चुकांदा है ते अल्लाह तो इलावा किसी अगे नहीं चुकांदा। मैं फिर पूछना चाहना, अज जरा कोई बंदा बीमार हो जाता है अल्लाह दा दर छड़ देंदा है, अज बंदा बीमार हुंदा है अल्लाह नू छड़ देंदा है, अल्लाह दे नाल बंदा वादा भी करदा है, इंज मस्जिद दे अंदर आंदा है, अपने घर विच खलोंदा है ते आंदा इय्याका नाबुदु व इय्याका नस्तईन। वादा करते हो ना, ते तर्जमा भी माशाल्लाह हुंदा होना है। अल्लाह अकबर, बंदा वादा भी करदा है फिर गैरा पासे टकरा भी मारदा है। आ मैं तेनू दसना चाहना, असी बीमार हुन्ने आ, रब्बे जुल जलाल दी कसम है हजरत इब्राहिम बीमार फरमाउंदे ने ते आंद की आंदे ने अगर मैनू शिफा देने वाला ते मेरे रब दी जात है। वइज़ा मरिज़तु वहुवा यशफ़ी। इधर हजरत अय्यूब अलैहिस्सलाम ने 18 साल बीमारी अंदर गुजार गए ने ते आंदे ने रब्बी इन्नी मस्सनी यज़्ज़ुर व अंता अरहमुर राहिमीन। वो ए तो वध के भी कोला बीमार हो सकता ते फिर भी दुआ किदे कोल कीती है? अल्लाह को कीती है। और ईमान वाला जिहड़ा हुंदा है और मुश्किल दे अंदर अगर तवक्कल करदा है अल्लाह अकबर ते अपने रब ते करदा है। और ईमान ताजा करने वास्ते मैं एक हदीस तुहाडे सामने बयान करन लगा, सुनोगे ना इंशाअल्लाह। मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने कल क़यामत दा दिन होएगा, हर नबी नफ्सो नफ्सी दे आलम अंदर होएगा, हर नबी परेशान होएगा। कुरान अंदर व उम्मी व अबी व साहिबती व बनी, हर बंदा परेशान होएगा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने सारे लोग जमा हो जाएंगे, हजरत आदम अलैहिस्सलाम दे कोला जाएंगे, आके आखनगे अब्बा जान है तुसी सारी इंसानियत दे बाबा आओ ना रब दे सामने चलो ना, आज इतना सख्त दिन लगा है, अल्लाह दे सामने सवाल कर दियो, अल्लाह दे सामने सवाल करो ना, अल्लाह दे कोलों माफी मंगो साडे मुतालिक। हजरत आदम भी आखनगे मैं अल्लाह दे सामने आज पेश नहीं हो सकता, मैं अल्लाह दे नाल हम कलाम नहीं हो सकता। और दोस्त ईमान किड्डी वड्डी दौलत है, अल्लाह अकबर, जड़ी क़यामत नू कम आएगी। मेरे आका इस्लाम फरमाते ने ये सारे लोग जमा हो गए, हजरत आदम को आ जाएंगे, है जवाब मिल जाएगा। ये सारे लोग जमा हो गए, हजरत नूह को आ जाएंगे, है जवाब मिल जाएगा। ये सारे जमा हो गए, हजरत इब्राहिम को आ जाएंगे, है जवाब मिल जाएगा। सारे नबी है सारे जनाब जमा हो गए, अल्लाह अकबर, हजरत ईसा अलैहिस्सलाम को आ जाएंगे, हजरत ईसा स्नेहा दे देंगे। मठे बोल दे मैं छड़ दिया आंद आखो आहो, समझ नहीं आई मैं को नौस बिला को गलत बात नहीं आखड़ा। और दुआ करो अल्लाह सानू साडी सुस्ती दूर करे। खतीब दो चीज़ों से चलता है, या स्पीकर ठीक होवे, चलो माशाल्लाह मैं पैसे तुहाडे इकट्ठे किते 16,000 रुपया इत्ते लाया ते माशाल्लाह। दूसरे नंबर ते मैं सही बोलांगा, तुहाडी दाद अमदाद नहीं मैं मांगदा, मेरे आका ने हौसला अफजाई अपने सहाबा दी कीती है, वो कम से कम बंदा सुभान अल्लाह ते पढ़दा, नहीं तो इन्ना लिल्लाही पढ़ छड़िया करो। मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद, हाले भी होली बोलदे सल्लल्लाहु, मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद। असल से पता कि स्यापा है कि तुसी घड़ी वाल वेंदे हो, मेरे वाल नहीं आंदे, वजह है कि तुसी लेट आए हो। मैंने भी ये मसला है, अल्लाह को दुआ करो अल्लाह सब नु आउण दी टाइम नाल तौफीक दे। इत्थे एक बंदा मेरे नाल लड़दा सी पिया, मैं आंदा तुसी वादे भी कीते हैं जो कीता, मैं की करा, उधरों बंदे टाइम नाल नहीं पहुंचदे, मैनूं मसीत दी भी फिक्र हुंदी है, तुसी देख के कुछ नहीं मसीत दा निजाम किवें चलेगा, उत्तम गई किन्नी हो गई है। मैं तुहानूं मेरा फिक्र है, घड़ी दा फिक्र है, मसीत दा कोई फिक्र नहीं। और दुआ करो अल्लाह मस्जिद दी फिक्र करन दी तौफीक अता फरमाए।
اللہ اکبر. تانوں سارے نوں میرا دکھ مینوں سارے دا الحمدللہ تہاڈا دکھ ہے. اللہ ایمان دی دولت نصیب فرمائے. اللہ اکبر. میں ایمان دی گل کرن لگا. میرے تے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے سارے جیڑے نے اللہ اکبر نبیاں دے کولوں واپس آ جان گے تے میرے آقا علیہ السلام فرماندے نے میں اللہ دے سامنے اللہ اکبر میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میں اللہ دے سامنے اس کہ میں ایسے مقام تے کھڑا ہوواں گا اللہ ذوالجلال مینوں الہام کرن گے اللہ مینوں او دعاواں دسن گے جنہاں دا اج مینوں پتا نہیں. میرے آقا علیہ السلام فرماندے نے ادھر میں جناب اللہ دے سامنے کھڑا ہوواں گا اللہ اکبر تے اللہ دے سامنے گرزا اللہ دے سامنے رونا شروع کر دیاں گا. ہر نبی آکھے گا رب نفسی اے حشر دے دہاڑے جد دھوپ نے ستانا او کوئی پیر تیرا نظری نہیں آنا او حشر دے دہاڑے جد دھوپ نے ستانا او تو کوئی پیر نظری نہیں آنا تے دربان نے جنت نے کنڈا نہیں لانا تے دربان جنت نے کنڈا نہیں لانا او جب تک محمدی اشارہ نہیں ہونا. میں پھر کیوں نہ کہا میں تو اس نبی دا لڑ پڑے جڑا دروازہ جنت دا کھلائے گا. اس واسطے او دنیا دے سارے نو چھڑ دے اونوں اپنا لے جدا کلمہ پڑھے جدا کلمہ پڑھے. او تے اسی ولیاں دے قائل ہاں اسی اولیاء دے قائل ہاں انہاں دی ہے جُتی دی توڑ الحمدللہ ساڈیاں اکھاں دا سرما پر رب ذوالجلال دی قسم ہے او قیامت نو اگر کوئی کم آئے گا تے آمنہ دا لال ہی کم آئے گا. اور جنہ مرضی کوئی اونچی بگڑی والا ہوئے اور جنہ مرضی کوئی وڈی گدی نشین والا ہوئے اور جنہ مرضی کوئی جبے والا ہوئے رب کعبہ دی قسم ہے اور دنیا تے کوئی بستی زیور اور بستی موری کھلوا سکتا ہے اور تو ڈنڈے پیندے نے اندر جا سکتا ہے پر رب ذوالجلال دی قسم ہے میرا نبی ہوئے اور جنت کا دروازہ کھلائے گا جتھے ڈنڈے نہیں پہن گے. اللہ سارے اس جنت دا داخلہ نصیب فرمائے. ایتھے تے ماشاءاللہ بڑھدیاں بھی پیندے تے نکلدیاں بھی پیندے نے. اللہ میری توبہ. پر میں دس رہا ایمان والا او میں دوستا او ایمان والا جڑا ہوندا ہے اے او جے گندے چکلے تے نہیں جاندا او ایمان والا جڑا ہوندا ہے او دنیا دی جنت نو جنت نہیں سمجھدا. ایمان والا ہوندا ہے او جڑا رب دی جنت دی جان دی تیاری کردا ہے. ایمان والا رب دی جنت دی تیاری کردا ہے. اللہ گل مکدی مکا دیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اللہ دے سامنے ان سجدے پہ جاواں گا. او دوستا اسی کڈے خوش قسمت ہاں کہ اللہ نے اس نبی دی امت بنایا جنوں ہے امت دی فکر ہے. اللہ اکبر. جنوں ہے یہ اپنی امت دی فکر ہے. میں پھر کیوں نہ آکھاں میرا نبی مصلی تے کھلوے تے پھر بھی امت دی فکر. میرا نبی گلیاں چ چلے مکی اندر پھر بھی امت دی فکر. میرا نبی مدینے چلے گلیاں اندر پھر بھی امت دی فکر. میرا نبی سجدے جاوے پھر بھی امت دی فکر. میرا نبی رکوع جاوے پھر بھی امت دی فکر. میرا نبی تہجد پڑھے پھر بھی امت دی فکر. میرا نبی قرآن پڑھے پھر بھی امت دی فکر. میرا نبی دعا کرے پھر بھی امت دی فکر. میرے نبی دے اتھرو کرن پھر بھی امت دی فکر. میرا نبی سجدے جاوے پھر بھی امت دی فکر. میرا نبی کھانا کھاوے پھر بھی امت دی فکر. میرا نبی جناب اپنے بستر تے آوے پھر بھی امت دی فکر. میرا نبی سفر تے جاوے پھر بھی امت دی فکر. میرا نبی تنہا
تنہائی اندر بیٹھے پھر بھی امت دی فکر، میرا نبی شام ویلے بھی امت دی فکر، رات ویلے بھی میرے نبی نو امت دی فکر، دن ویلے بھی میرے نبی نو امت دی فکر، فجر ویلے بھی میرے نبی نو امت دی فکر، ظہر ویلے بھی میرے نبی نو امت دی فکر، عصر ویلے بھی میرے نبی نو امت دی فکر، مغرب ویلے بھی میرے نبی نو امت دی فکر، عشاء ویلے بھی میرے نبی نو ہائے امت دی فکر، تے ادھی رات ویلے بھی میرے نبی نو امت دی فکر، ادھی رات ویلے میرے نبی نو، او میرا نبی تے اوے جڑا مصلی تے کلوندا تے پیر سج جاندے۔ اللہ اکبر۔ میرے آقا اسلام فرماندے نے ہاں کل قیامت دا دن ہوئے گا، ہر نبی نفس نفسی دے عالم اندر ہوئے گا، پر رب ذو جلال دی قسم ہے میرا نبی کل قیامت نو وی اگر رب دے سامنے سجدے پائے گا تے امت دی فکر چ پائے گا۔ ٹلے بڑے اللہ تنو ہمت دے، اللہ سب نو نبی دی سفارش نصیب فرمائے۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میں سجدے پہ جاواں گا تے اللہ فرمان گے سل تو تا سونیا سر چکو نا، تے آقا فرمان دے میں سر چکاں گا تے جدو سر چکاں گا تے اللہ فرمان گے سونیا وشفات شفا مانگ جا، مانگ دا منگنا تیرا کم ہے، عطا کرنا میرے رب دا کم، عطا کرنا میں رب دا کام ہے۔ میرے آقا فرمان دے میں سجدے وچ پے جاواں، ایمان دی گل مکمل کراں، میرے آقا فرمان دے میں سجدے وچ پے جاواں گا۔ اللہ اکبر۔ حدیث دے الفاظ نے میرے آقا اسلام فرمان دے نے میں آکھاں گا اللہ میری امت نو معاف کر دے، جہنم چوں کر دے، تے اللہ فرمان گے سونیا جنہاں دا ایمان گندم دے مطابق انہاں نو جہنم چوں کڈ کے جنت وچ لے جا۔ آقا فرمان دے میں انجی کراں گا اللہ دے حکم نال، پھر میں سجدے وچ بیٹھ جاواں گا۔ آقا فرماندے نے پھر اللہ والا اللہ دا حکم آ جائے گا سونیا منگو تے صحیح نہ شفاعت کرو نا، حتیٰ کہ آقا فرماندے نے پھر اللہ حکم دے دیں گے سونیا جنہ دے دل دے اندر رائے دے دانے دے مطابق ایمان ہے سونیا جاؤ نانو جہنم چو کڈ لے، تے آقا فرمان گے میں اٹھاں گا اپنے اونات ہائے اپنے امتیاں نو جہنم چو باہر لے جاواں گا۔ اللہ اکبر۔ اللہ تو حکم دینا جی اللہ ارشاد فرمان گے آقا فرمان دینا تیجی مرتبہ پھر میں سجدے وچ پے جاواں گا تے اللہ فرمان گے سونیا کی چاہنا ہے، تے اللہ دے ولوں حکم آ جائے گا سونیا جس بندے دا رائی دے دانے تے توڑا جا کم ایمان ہے اونوں وی کڈ کے جنت چ لے جا۔ اے پتہ اے لگدا پیا اوتھے کم آئے گی تے ایمان دی دولت کم آئے گی، اوتھے کم آئے گا تے قرآن آئے گا۔ او ایمان والا او قرآن پڑھدا ہے، ایمان والا قرآن تے عمل کردا ہے، ایمان والا نماز نو پڑھدا ہے، او ایمان والا صدقہ خیرات کردا ہے۔ اس واسطے آؤ اللہ کولو دعا ہے اللہ سانو ایمان دی زندگی اللہ خاتمہ بالایمان فرمائے، اللہ قرآن و حدیث سمجھ کے اللہ زندگی بنان دی اللہ سب نو توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔